پاک نے 1.25 لاکھ نبیاں نو اس کائنات اندر بھیجیا اس کلمے دی آپ یاری لئی نبیاں نے تکلیفاں اٹھائیاں اس کلمے دی آپ یاری لئی آمینہ تے در یتیم نے تکلیفاں برداشت کیتیاں اس کلمے دی آپ یاری لئی صحابہ نو پریشان کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی صحابہ نو وطنوں بے وطن کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی نبی پاک علیہ السلام تے گدیاں اوجریاں رکھیاں گئیاں اس کلمے دی آپ یاری لئی نبی پاک نو مزمم آکھیا گیا اس کلمے دی آپ یاری لئی نبی پاک دے یاراں نو ستایا گیا اس کلمے دی آپ یاری لئی نبی پاک علیہ السلام تے بلال نو دہک دے انگاریاں تے لٹایا گیا عرب دے صحرا تے لٹایا گیا اس کلمے دی آپ یاری لئی جناب خبیب نو سولی چڑھایا گیا اس کلمے دی آپ یاری لئی جناب خباب نو دہک دے انگاریاں تے لٹایا گیا اس کلمے دی آپ یاری لئی سیدہ سمیہ نو شہید کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی بدر لگیا اس کلمے دی آپ یاری لئی احد سجیا اس کلمے واسطے بدر و حنین سجے خیبر سجیا اس کلمے دی آپ یاری واسطے تاکہ کائنات تے دنیا تے لوگاں نو پتہ لگ جائے کائنات دی ہر چیز چھٹی جا سکتی ہے لیکن رب دی توحید دا دامن کولو چھڈیا جا سکدا بسم اللہ الرحمن الرحیم قل هو لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد مطلب لا إله إلا رب واحد لا شريك لال زبان اقرار کیتا کیتی دل تو نہ تصدیق دور والیاں روز پکارے دیتا چھوڑ جڑا نزدیک اے سب گناہ مٹ ویسن لوگوں نہ مٹ سی شرک ذلیل ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے کائنات دی ہر چیز دے پہچان کرن دے دو طریقے نے ایک دے نام نل دی پہچان ہوئے گی دوسرا مکمل تعارف نل پہچان ہوئے گی فرق دونوں باتوں کے اندر یہ ہے کہ نام دینا کسی بھی چیز دی کسی بھی جگہ دی کسی بھی شخصیت کی پہچان ہوتی ہے لیکن ادھوری رہ جاتی ہے مثلا کسی بندے کے بارے پتہ گل کریں کہ اس بندے کا فلاں نام ہے وہ نام پتہ لگ گیا
یہ بندہ کون ہے، کتنے رہن والا ہے، کی کردا ہے کی نہیں کردا، یہ پہچان ادوں تک نہیں ہوئے گی جدوں تک وہ مکمل تعارف نہیں ہوئے گی۔ یعنی پہچان دے دو طریقے نے، ایک طریقے نال پہچان نامکمل ہوتی ہے تے دوسرے طریقے نال پہچان مکمل ہو جاتی ہے۔ تسی کسی بندے دے بارے کہو کہ اس بندے دا فلاں نام ہے، یہ فلاں دا بیٹا ہے، فلاں شہر اندر، فلاں محلے اندر، فلاں علاقے اندر رہتا ہے، فلاں ادارے اندر انہیں تعلیم حاصل کی ہے، فلاں جگہ تے نوکری کر رہے ہیں، اس جگہ تے انہیں شادی ہوئی ہے، انہیں دے بچے نے اے کاروبار۔ جدو مکمل تعارف تو بعد اسی او دا نام نواں گنا تے فوراً سانو پتہ لگ جائے گا کہ فلانا بندہ۔ اسے چیز کو مد نظر رکھتے ہویا حدیث پاک کے اندر آتا ہے، حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ حدیث پاک کے راوی نے آپ فرماتے ہیں ان المشرکین قالوا لرسول اللہ صلی اللہ علیہ وسلم، مشرکین مکہ ایک دن نبی پاک علیہ السلام دے کول آئے تے آ کے کہتے ہیں اے محمد صلی اللہ علیہ وسلم انصب لنا ربک، جس وقت تو سانو بلانا ہے، جی دعوت دینا ہے، جی عبادت دا سانو کہنا ہے، او دا نام سانو پتا ہے کہ تو انہوں رب کہنا ہے اللہ۔ آج ذرا سانو اپنے اس رب دا تعارف کروا، او دا نسب بیان کر، او دی پہچان کروا۔ اے مشرکین مکہ نے نبی پاک دے کول آ کے مطالبہ کیتا، سوال کیتا، وہ جاننا چاہتے سن کہ محمد جنہیں ول بلاندا ہے آخر و ذات ہے کیڑی؟ مشرکین مکہ نے مطالبہ کیتا، سوال کیتا، تے اللہ رب العالمین نے قرآن آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل فرمایا۔ قرآن میں چلا نے مشرکین مکہ دے جواب اندر کی نازل کیتا، او دے میں چلا پاک نے کڑی گل کی تردید کیتی تے ساڈے تک اللہ رب العالمین نے کی پیغام پہنچایا ہے۔ آپا جمعے دے مختصر وقت اندر تین چار باتاں سننیاں نے، سمجھنیاں نے، دعا کرو اللہ سانو صحیح معنی دے اندر بیان کر کے عمل کی توفیق نصیب فرمائے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام محبت میں درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے، جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے، جس دل وچ پیار محمد دا اس دل وچ نور آ جاندا اے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان کر دیو، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
يكن له كفوا أحد. مشرکین مکہ نے نبی پاک علیہ السلام دے کول مطالبہ کیتا، سوال کیتا ہے تے اللہ پاک نے مشرکین مکہ دے سوال دا جواب سورہ اخلاص دی سورت دے اندر نبی پاک دے سینے پاک تے نازل فرمایا ہے. اللہ فرماندے نے سونیا محبوبا اعلان کر کے مکے والیاں نو دسنا ہے، مکے والے جس رب دے متعلق پوچھدے نے، جس رب دی پہچان کرنا چاہتے ہیں، جس رب دا تعارف کرنا چاہتے ہیں، سونیا اعلان کر کے دسنا هو اللہ احد. او اللہ کلا ہے، اپنی ذات اندر کلا، اپنی صفتاں اندر کلا ہے. اللہ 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 ہے، دنیا نو بنان والا کلا ہے، دنیا نو چلان والا کلا ہے، کوئی او دے نال نہیں. او اپنی ذات اندر تنہا اور یکتا ہے. حضرات پہ محترم ذرا توجہ کرتے جانا ہے. میں تیرے سامنے اللہ دا قرآن پڑھا ہے، تینوں عقیدے دی گل سمجھاواں گے، تینوں اللہ رب العالمین دی پہچان کراواں گے. اللہ پاک نے قرآن پاک دے کئی ایک مقامات تے اپنی وحدانیت دا تذکرہ فرمایا ہے. آئیے سننا ذرا اللہ دا قرآن. اللہ فرماتے نے یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا، توجہ میرے ول، والسماوات وبرزوا للہ الواحد القہار. اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں ایک دن آئے گا میں زمین و آسمان نو بدل دیاں گا. میں اللہ رب العالمین آسمان و زمین نو تبدیل کر دیاں گا. کیڑا اللہ فرمایا الواحد، جیڑا اللہ کلا ہے. سننا اللہ دے قرآن دا دوسرا مقام خالق کائنات فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان کر کے کائنات دے دنیا دے لوگاں میری وحدانیت دی پہچان کروانا ہے. تے نبی پاک فرماندے نے سینہ نبی تے نازل ہون والا قرآن ہے. اللہ فرماندے نے قل اللہ خالق کل شیء، قل اللہ خالق کل شیء. اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں اللہ رب العالمین ساری کائنات نو پیدا کرنے والا ہے. کیڑا اللہ فرمایا ہے وَهُوَ الْوَاحِدُ الْقَهَّارُ. او کائنات دے لوگوں میں او رب جنہیں ساری کائنات نو بنایا ہے، انساناں نو بنایا ہے، حیواناں نو بنایا ہے، درندیاں چرندیاں پرندیاں نو پیدا کیتا ہے. دے کلے میں رب نے کیتا ہے. اللہ اللہ اللہ. سننا اللہ دے قرآن دا تیسرا مقام خالق کائنات کی فرماندے نے. اللہ فرماندے نے یا صاحب السجن. یہ دیکھنا ذرا جناب سیدنا یوسف علیہ السلام جیل دے اندر نے اپنے ساتھیاں دے سامنے قیدیاں دے سامنے اللہ دی وحدانیت دا تذکرہ کر دینے. اللہ دا قرآن اعلان کردہ فرمایا یا صاحب السجن اارباب متفرقون اارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. اللہ دے نبی یوسف فرماندے نے اللہ بہتے چنگے نے یا ایک چنگا ہے. اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ
الا هو الرحمن الرحیم۔ اے کائنات دے لوگوں میں اللہ کلا ساری کائنات نو بنان والا کلا ساری کائنات نو چلان والا کلا اسے بات نو اللہ پاک نے سورہ اخلاص اندر نازل فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں سونیا محبوبہ دسنا مکے والے لوگ اے جڑے 360 تسی اپنے الہ بنا لینے اے الہ کوئی نہیں، اے لات منات عزا تے حبل جنہاں دے سامنے تسی جھکدے پے ہو اے تواڈے معبود کوئی نہیں۔ او اللہ احد، اللہ کلا ہے، بولو اللہ کلا ہے، او دا شریک کوئی نہیں، او دا حصے دار کوئی نہیں۔ آؤ ذرا توجہ کرنا کے چلیے لنگ اللہ اللہ اے جڑے ایران دے رہن والے لوگ سن انہاں دا کیتا سی کہ الہ دو ہوندے نے، کنے الہ بولو بولو کنے دو الہ۔ ایران والیاں دا کیتا سی کہ دو الہ ہوندے نے، دو معبود ہوندے نے۔ کیویں دو الہ ہوندے نے؟ ایک کہندے سن نیکی دا رب الگ ہے تے برائی دا رب الگ ہے۔ جڑا نیکی دا رب ہے اونوں یزدان کہندے نے، جڑا برائی دا رب ہے اونوں اہرمن کہندے نے۔ انہاں دا کیتا سی نا الہ دو نے، حاجت روا تے مشکل کشا دو نے، رب بکھرے بکھرے نے۔ اللہ پاک نے قرآن بنایا تے نبی پاک دے سینے تے نازل کیتا ہے۔ اللہ فرماندے نے وقال اللہ لا تتخذوا الہین اثنین الہین اثنین انما هو الہ واحد۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں رب دو نہیں، رب ایک ہی ہے۔ بولو رب کنے نے؟ اچھی بولو کنے؟ عقیدے دیاں گلاں نے۔ اللہ اللہ رب دو نہیں، رب ایک ہے۔ آؤ ذرا ہور اگے چلیے لگ اللہ پاک نے اس سورہ مبارکہ دے لفظ احد دے اندر کنے کنے مسئلے حل کر دیتے نے۔ عیسائیاں دا کی عقیدہ ہے، عیسائی کہتے نے کہ جناب عیسیٰ بھی رب نے، سیدہ مریم بھی تے اللہ بھی، یا انہاں تیناں دے وچوں ایک ہے۔ اللہ پاک نے انہاں دے عقیدے دی تردید فرمائی ہے۔ اللہ فرماتے ہیں لقد کفر الذین قالوا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ وما من الہ الا الہ واحد الا الہ واحد۔ سونیا محبوبہ میں انہاں عیسائیاں تک پیغام پہنچانا ہے عیسیٰ رب کوئی نہیں، مریم صدیقہ رب کوئی نہیں، رب کیے ہیں، پالن ہارے کیے ہیں، حاجت روائے کیے ہیں، مشکل کشائے کیے ہیں، بگڑی بنان والا ایک کیے ہیں، نفع نقصان دا مالک کیے ہیں۔ چھوٹا جہا جملہ ہے اللہ پاک نے ساری توحید دے وچ رکھ دتی ہے۔ اے عقیدہ بنا لو نا حضرات محترم، اللہ کلا حاجت روائے ہے، او دے تو علاوہ حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، بگڑی بنان والا کوئی نہیں۔ اللہ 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 ہے، اللہ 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 ہے۔ اے انج دا کلمہ ہے لفظ احد، آپ توجہ کرے آجے اے لفظ احد انج دا کلمہ ہے کہ اللہ پاک نے 1.25 لاکھ نبیاں نو اس کائنات اندر بھیجیا اس کلمے دی آپ یاری لئی۔ نبیاں نے تکلیفاں اٹھائیاں اس کلمے دی آپ یاری لئی۔ آمینہ تے در یتیم نے تکلیفاں برداشت کیتیاں اس کلمے دی آپ یاری لئی۔ صحابہ نو پریشان کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ صحابہ نو وطنوں بے وطن کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ نبی پاک علیہ السلام تے گلیاں اوجڑیاں رکھیاں گئیاں اس کلمے دی آپ یاری لئی۔ نبی پاک نو مذمم آکھیا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ نبی پاک دے یاراں نو ستایا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ نبی پاک علیہ السلام تے بلال نو دہک دے انگاریاں تے لٹایا گیا، عرب دے صحرا تے لٹایا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ جناب خبیب نو سولی چڑھایا گیا اس کلمے دی آپ یاری لئی۔ جناب خباب نو دہک دے انگاریاں تے لٹایا گیا اس کلمے دی آپ یاری لئی۔
سیدہ سمیہ نو شہید کیتا گیا اس کلمے دی آپ یاری لئی، بدر لگیا اس کلمے دی آپ یاری لئی، احد سجیا اس کلمے واسطے، بدر و حنین سجے، خیبر سجیا اس کلمے دی آپ یاری واسطے، تاکہ کائنات دے دنیا دے لوگاں نو پتہ لگ جائے کائنات دی ہر چیز چھڈی جا سکتی ہے لیکن رب دی توحید دا دامن کولو چھڈیا جا سکدا نہیں، چھڈیا جا سکدا۔ اللہ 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 فرماندے نے هو اللہ احد، اللہ بولو جی اللہ اللہ کلائے، اللہ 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 ہے۔ ایک مسئلہ یاد کر لو، عقیدہ بنا لو نا، ذہن نشین کر لو نا، اللہ کلائے دے نال کوئی نہیں، اللہ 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 ہے۔ مومن توحید والا مسئلہ پکا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، کون کہہ کے مولا کائنات نو بڑھایا ہے، کون کہہ کے مولا کائنات نو بڑھایا ہے، تھمیا بغیر آسمان نو ٹکایا ہے، تھمیا بغیر آسمان نو کھڑایا ہے، پانی تے دیتا ہے زمین نو ٹکا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا۔ تے بڑی پیاری گل ہے، جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، اسے دا سوالی ہر امیر تے غریب ہے، اسے دا سوالی ہر امیر تے غریب ہے، اللہ باجو کوئی بھی نہیں سندا صدا، اللہ باجو کوئی بھی نہیں سندا صدا، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، اللہ اللہ کون میرا اللہ کون میرا رب، ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، اللہ اللہ اللہ۔ اوکھے ویلے نبیاں نے، اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا، اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا، ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا، ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا، اللہ دے قرآن اتے نظر جما، اللہ دے قرآن اتے نظر جما، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، ایک گوڑ مانگ ایک گوڑو هو اللہ احد، ایک گوڑ مانگ سارے ایک نو جھکا، اللہ اللہ اللہ۔ ذرا توجہ کر دے جانا، غور کرنا، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ اللہ اللہ۔ دوسرا ٹکڑا دوسری آیت مبارکہ سورہ اخلاص دیں گے، اللہ پاک فرماتے ہیں اللہ الصمد، سونیا محبوبہ اعلان کر کے نامو دسنا مکے والے نو، جیڑا میرا رب ہے جدے بل میں بلانا وا، جدی دعوت میں دینا وا، جدی عبادت دا حکم میں دینا، اور رب کون ہے؟ فرمایا الصمد، جیڑا میرا رب ہے وہ بے نیاز ہے، میرا رب کسی اگے مجبور نہیں ہوندا۔ مفسرین فرماتے ہیں سمد نو کہندے نے ایسی ٹھوس چیز جدے وچوں بھی کوئی نہ نکلے تے جڑا آپ بھی کسے وچوں نہ نکلیا ہوے، جنوں آپ کھان دی حاجت نہ ہوے، جنوں آپ سون دی حاجت نہ ہوے، جڑا کسے اگے مجبور نہ ہوے، اونوں سمد کہندے نے۔ میرا اللہ بے نیاز ہے، او اولاد دیاں محتاجگیاں تو بے نیاز ہے، او کھان پین دیاں محتاجگیاں تو بے نیاز ہے، او ہر قسم دیاں پریشانیاں تو بے نیاز ہے۔ میرا اللہ ہے اللہ الصمد، او کائنات دے لوگوں میں محمد جس بل بلانا وا اور
रब मजबूरियां तो पाके और रब परेशानियां तो पाके अल्लाह हो अल्लाह अल्लाह है। आगे जरा गौर करना, तवज्जो करते जाना है। अल्लाह किसे अगे मजबूर कोई नहीं है। साडा कोई यार बेली बन जाए ना ते असीं ओहदे अगे मजबूर हो जाने आ। किसे वेले कोई ऐसा काम कह देता है, कोई ऐसी गल कर देता है, असीं कहने यार साडा ताल्लुक बड़ा गहरा, बड़ा पुराना है, बड़ा डूंगा ताल्लुक है, इहदी गल मैं मोड़ नहीं सकदा। अल्लाह पाक ने कुरान नाज़िल करके कायनात ते दुनिया दे लोगां नूं पैगाम दिता, कायनात दे लोगों असीं अपने यारां अगे भी मजबूर नहीं हुंदे। आइए हज़रात मोहतरम जरा गौर करना, तवज्जो करते जाना है। खालिके कायनात दा कुरान है देखना दरा अल्लाह बेनियाज़ है। अल्लाह किसे अगे मजबूर कोई नहीं, अल्लाह किसे अगे जनाब मजबूर कोई नहीं। अल्लाह नू किसे बंदे दियां मजबूरियां नहीं, मखलूक दियां मजबूरियां कोई नहीं। आगे दरा तवज्जो करना, देखना दरा है जनाब सैयदना नूह अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे नबी ने कितनियां ज़िम्मतां वाला पैगंबर है। 950 साल अल्लाह दी तौहीद दी दावत देने वाले पैगंबर, 950 साल अल्लाह की तौहीद का डंका बजाने वाले, तौहीद की खातिर जनाब ताने बर्दाश्त करने वाले, तकलीफां बर्दाश्त करने वाले जनाब नूह अलैहिस्सलातु वस्सलाम दी कौम ते अज़ाब आ गया पानी दा। जनाब नूह अलैहिस्सलातु वस्सलाम कश्ती दे अंदर सवार ने, इन्हां देखिया मेरा बेटा जिहड़ा है पानी दे अंदर हौदे पिया खांदे ने। बेटे नूं कहंदे ने आ बेटा मेरे नाल सवार हो जा, कश्ती अंदर बैठ जा। पुत्र कहन लगे ना ना अब्बा जान मैं कोई नहीं बैठा है। जदों जनाबे नूह ने देखिया कि मेरा बेटा नहीं मनिया है ते जनाबे नूह अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह के हाथ जोग लेना है। अल्लाह हो अल्लाह अल्लाह है ते अल्लाह के हाथ जोग के कहंदे ने ऐ मेरे मालिका है, ऐ मेरे खालिका ते ऐ मेरे पालनहार मौला है। अल्लाह दा कुरान ने फरमाया वनादा नूह रब्बहु वनादा नूह रब्बहु फकाल रब्बी इन्न इब्नी मिन अहली व इन्न वअदकल हक़ व अंत अहकमुल हाकिमीन। ऐ मेरे मौला तू वादा कीता सी, तेरा वादा सच्चा है, मेरे बेटे नूं बचा लाना है। ऐ देखना दरा है हुण अल्लाह दे नबी दे नाल जनाब नूह दे नाल अल्लाह दा ताल्लुक कीड़ा गहरा है। अल्लाह दी खातिर तकलीफां उठाने वाला पैगंबर है। अल्लाह हो अल्लाह अल्लाह है। चाहिदा ते सी ना जिवें असीं मजबूर हो जाने हैं, रब भी हो जाता है, लेकिन अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल कीता। अल्लाह फरमाते ने काला या नूह इन्नहु लैसा मिन अहलिका इन्नहु अमलुन गैरु सालिहिन फला तसअलनी मा लैसा लका बिही इल्मुन इन्नी अइज़ुका अन तकूना मिनल जाहिलीन। अल्लाह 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 है। अल्लाह दे नबी नूं अल्लाह ने जवाब दिता है, जनाबे नूह नूं रब ने जवाब दिता है मेरे नूह पैगंबर खबरदार है कि हुण तुसीं अपने बेटे दियां सिफारिशां कीतियां ने। मैं पूछया या अल्लाह माजरा की है? अल्लाह फरमाते ने मैं समाज जो होया है, बेनियाज जो होया है, मजबूरियां तो पाक जो होया है, नबी नूह नूं अल्लाह ने मोड़ दिता है। ऐ देखना दरा है जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपने बाप री बख्शिश दियां दुआवां पे करदे ने। अल्लाह पाक ने कुरान उतारिया है, सानू अल्लाह पाक ने दसया है। अल्लाह पाक ने जनाब इब्राहीम अलैहिस्सलाम नूं मना कर दिता। अल्लाह फरमाते ने व मा कान इस्तिग़फ़ारु इब्राहीम li अबीही इल्ला मौइदतिन वअदहा इय्याहु। ये जड़ी नबी इब्राहीम ने दुआ की थी, एक वादे दे तहत की थी। हदीस पाक के अंदर आते अल्लाह पाक ने जनाब इब्राहीम दे बाप को भी माफ कोई ना कीता है। या अल्लाह एक ही माजरा है। अल्लाह फरमाते ने अल्लाह समद है, मैं अल्लाह बेनियाज जो होया है, मैनू मजबूरियां कोई नहीं, मैनू तंगियां कोई नहीं। आप तेनू एक और नक्शा बखावा है। आमिना बिलाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अल्लाह देखना जरा तुसी कहोगे ना
اے پہلے نبی سن انہاں دی شان ہو رہے ساڈے نبی دی شان ہو رہے ذرا سانو ساڈے دی گل سنا آئیے ذرا غور کرنا توجہ کرتے جانا ہے آمینہ دلال علیہ السلام دی گل تینوں سنا دینا بڑی محبت والی نبی پاک علیہ السلام دیکھو نا اللہ نو اپنے نبی نال پیار کیتا ہے مکے والے نبی پاک دے اعتراض کرن تے اللہ پاک جواب دینا ہے طائف والیاں نے نبی پاک نو پریشان کیتا ہے اللہ پاک نے فرشتہ بھیج دیتا ہے مکے والیاں نے نبی پاک نو مذمم آکھیا ہے مکے والیاں نے نبی پاک علیہ السلام دا نام بدلیا ہے انہاں نے تانے دیتے میڑے دیتے ہیں نبی پاک دا بیٹا فوت ہو گیا ہے انہاں بڑے بڑے جملے دسے تے نبی پاک نو پریشان کیتا ہے اللہ پاک نے نبی پاک دا دفاع آپ کیتا ہے ایڈا پیارے اللہ نو اپنے محبوب دے نال میرا نبی اپنا چہرہ اٹھائے تے اللہ قبلہ بدل دے وے میرا نبی دعاواں کرے تے اللہ تقدیراں بدل دے وے میرا نبی دعاواں کرے تے اللہ مہربانیاں فرما دے وے نا لیکن اللہ پاک نے نال نال عقیدہ بھی سمجھایا کائنات دے لوگوں مت تہاڈے دل اندر بھلیکھا آ جائے نا نبی جو چاہے کر سکدا تے کروا سکدا ہے اے دیکھنا ذرا اللہ دا قرآن ہے اللہ ہے نبی پاک علیہ السلام نے عبداللہ بن ابی منافق بے ایمان دا جنازہ پڑھا دیتا ہے او دے گلے اندر اپنا کرتا مبارک پہنا دیتا ہے او دے منہ اندر لعاب پا دیتا ہے نبی پاک نے دعاواں بھی کر دیا ہے نبی پاک نے جنازہ بھی پڑھا دیتا ہے لیکن قرآن اٹھا لینا سورہ توبہ فیصلہ بابیہ ہے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماتے ہیں استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم اور سونیا محبوبہ پیار بڑھائے محبت بڑی ہے الفت بڑی ہے تیرے نال شفقتاں دا تعلق بڑا سونا ہے پر سونیا محبوبہ میں تیرا رب تیرے اگے بھی مجبور ہو سکدا اچھی بولو ہو سکتا نہیں ہو سکتا ہے اللہ پاک نے منع کر دیتا سونے ہے جنیاں مرضی دعاواں کر اسی نو کوئی نہیں بخشنا ہے ایک بڑا منافق بڑا ہے جی کوئی مغفرت نہیں ہے جی کوئی بخشش نہیں اللہ ہے یہ جے میرا اللہ ہے یہ جے میرا رب تے میرا پالن خار ہے جڑا اپنے یاراں کے بھی کدے مجبور نہیں ہویا ہے آسمان تباد دیے کائنات دے لوگوں میں تسی بھی اپنے یار بنائے لیں گے اسی بھی یار بنائے لیں گے تانوں تہاڈا یار کوئی ایویں دا کم کرے جڑا چنگا نہ لگدا ہوے کرنا نہ چاہندے ہوے لیکن اپنی یاری دی خاطر مجبور ہو کے کر دیندے ہوے لیکن کائنات دے لوگوں لے کے آؤ نہ کوئی جدا یار جڑے سامنے اسی مجبور ہوئے ہوئے لے کے آؤ نہ کوئی جدا نبی جڑے سامنے اسی گھٹنے ٹیکے ہون نا اللہ الصمد میں اللہ بے نیاز نبیاں کے بھی مجبور نہیں ہوتا ہے اللہ یہ لوگوں نے ایویں گلاں بنائیاں نے لوگوں نے جناب ایک غلط عقیدے کے نظریات بنا لینے کہ خدا کا پکڑا چھڑائے محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا اللہ فرماندے نے کائنات دے لوگوں کیویں دے عقیدے تے کیویں دیاں گلاں اوے میں تے بڑا بے نیاز ہاں میں تے محمد دی چاواں تے موڑ دیاں صلی اللہ علیہ وآلہ وسلم لہذا اے عقیدہ رکھنا کہ رب جنوں پڑھے نبی پاک چھڑا سکتے نے تے نبی پاک دا پڑھیا کوئی چھڑا سکدا ہے عقیدہ صحیح ہو سکدا اچھی بولو عقیدہ صحیح ہو سکدا نہیں ہو سکدا اللہ عقیدہ غلط ہے حضرات محترم اللہ کیونکہ اللہ بے نیاز ہے اللہ دی ذات صمد ہے مفسرین فرماندے نے اللہ پاک نے صمد دے شروع اندر الف لام لے آ کے یہ تخصیص کر دیتی ہے کہ صرف اللہ دی ذات ہی بے نیاز ہے باقی ساری کائنات مجبور ہے باقی ساری کائنات محتاج ہے باویں ولی ہونو بھی محتاج نہیں باویں نبی ہونو بھی محتاج نہیں اللہ تو علاوہ سارا جہان محتاج ہے پر اللہ کسے دا بولو محتاج
نہیں محتاج ہے. اللہ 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 ہے. کتنے یاد ہے بابا جی شیخ سید الفضل رحمت اللہ علیہ فرماتے ہیں مسلمان دا کم نہیں نام منے, مسلمان دا کم نہیں نام منے, جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی, دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی, راہ راست ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے, اسے پاسے بھی پر ہے جد ہوندی جس پاسے دے بل رحمان ہو جائے, اسے پاسے بھی پر ہے جد ہوندی جس پاسے دے بل رحمان ہو جائے. نہیں چاچے دے کلمہ نصیب ہویا ہے دیکھو نبی نہیں بگڑی سنبھال سکتا ہے, جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکتا ہے. تے بڑی پیاری گل شیخ صاحب کی فرما دینے عبداللہ بن عبیدہ جان دیو حدیث پاک تے اللہ دے قرآن دی آیتاں دا ترجمہ عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا ہے بلکہ دیکھو منافق دے گالے اندر اپنا پردہ اتار کے پا دیتا ہے کہ میں اللہ عبداللہ نو بخش دے وے, کہ میں اللہ عبداللہ نو بخش دے وے, پورا زور پیغمبر نے لا دیتا ہے 70 بار جے آکے گا تے بخشنا نہیں, 70 بار جے آکے گا تے بخشنا نہیں. اللہ بچ قرآن سنا دیتا ہے بھلا جن جہنم نو جامنا سی, بھلا جن جہنم نو جامنا سی جنت کر کی میں اختیار سکتا ہے, جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی دیکھ وچ میک نہیں مار سکتا ہے. بابا جی بڑی پیاری گل فرما دینے نا منے تے نبی دی نا منے, ذرا کہو سبحان اللہ, یہ اللہ دی ذات ہے. نا منے تے نبی دی نا منے, نا منے تے نبی دی نا منے, من لوے ابلیس دی من لیندا ہے, کوئی روگ نہیں کسے دا رب اُتے, کوئی روگ نہیں کسے دا رب اُتے, او کوئی کھان نو کسے تو ان لیندا ہے, جدیاں دل کرے جدوں دل چاہے, جدیاں دل کرے باغا کھول دے وے, جدیاں دل کرے باغا تان لیندا ہے. اللہ تعالی ہے کہ جس دی چاہے پکا دے وے, کچے میوے کی ٹانیاں بن لیندا ہے, گودی وچوں جے ابراہیم ٹر جاوے, ابراہیم جے گودی وچوں ٹر جاوے اونوں روگ نہیں شاہ ابرار سکدا ہے. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا. اللہ الصمد, اللہ بے نیاز کسے اگے بولو مجبور نہیں ہوتا ہے. اللہ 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 ہے. آئیے حضرات محترم ذرا غور کرنا, توجہ کرتے جانا ہے. تیسری آیت مبارکہ دیکھو نا, اس صورت نکی جئیے پر اللہ نے ساری توحید نہ 4 ایتاں وچ بیان کر دیتی ہے. تاں ہی نبی پاک دی حدیث مبارکہ سی نا, اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ سورہ اخلاص دی تلاوت کر لیندا ہے, اے قل هو اللہ دی تلاوت کر لیندا ہے, انجے جویں اونے قرآن دا تیسرا حصہ پڑھ لیا ہے. اللہ اللہ اللہ, تے جیڑا سورہ اخلاص دی 10 بار تلاوت کردا ہے اللہ اپنی جنتاں وچ نام دا ایک محل تیار کر چھڑدا ہے. سارے پڑھیا کرو گے انشاءاللہ. اللہ سانو پڑھن دی توفیق دے تاکہ سانو عقیدہ پتہ لگے. آئیے حضرات محترم ذرا غور کرنا, توجہ کرنا. تیسری آیت مبارکہ ہے اللہ فرماتے ہیں لم یلد ولم یولد, اے میرے محبوب پیغمبر مکے والے پوچھتے ہیں تیرا رب کون ہے, تیرا پالن ہار کون ہے, اللہ دی پہچان کیے, تعارف کیے. سونیا محبوبہ انہاں نوں دسنا ہے جس رب ول میں بلانا لم یلد
वलम यूलद, ओ ना आप पैदा होया है ना ओदे विचों कोई पैदा होया है, ना ओ किसे दा बेटा ना कोई ओदा बेटा है, ना ओ किसे दी औलाद ना कोई ओदी औलाद है, ना ओदी कोई बीवी है ना कोई खानदान ना कुंबा कबीला है, ना बरादरी नहलो यार कोई भी कुछ नहीं। लम यलिद वलम यूलद, अल्लाह अल्लाह है। अल्लाह पाक दे कुरान ते जरा गौर कर दे जाना है। अल्लाह अल्लाह जरा तवज्जो करना है। अल्लाह फरमाते ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहू शरीकुन फिल मुल्की व लम यकुल लहू वलिय्युम मिनज़्ज़ुल्ली व कब्बिरहु तकबीरा। अल्लाह अल्लाह है। अल्लाह फरमाते ने मेरी कोई औलाद नहीं, मेरा कोई बेटा नहीं, मेरी कोई बेटी नहीं, मेरा कोई खानदान नहीं, मेरा कोई कुंबा कबीला कोई नहीं। अल्लाह अल्लाह है। मैं अल्लाह कल्लावा है। लम यलिद वलम यूलद, मैं औलाद दियां मजबूरियां कोई नहीं, मेरे नाल दा कोई नहीं, मेरा शरीक कोई नहीं, हमसर कोई नहीं, मेरे विचों कोई पैदा नहीं होया है। अल्लाह अल्लाह जरा गौर करना, तवज्जो कर दे जाना है। अल्लाह फरमाते ने कायनात दे दुनिया दे लोगों ने ए जड़ा यहूदियां ते ईसाइयां ने अकीदा बना लिया है कि उज़ैर अल्लाह दा बेटा है, ते जनाब ईसाई कहते ने ईसा अल्लाह दा बेटा है। अल्लाह फरमाते ने कायनात दे लोगों गलत गल्लां करदे ने, मेरी ते औलाद है ही कोई नहीं, मेरा ते बेटा है ही कोई नहीं। अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर जवाब दिया ते फरमाया है। अल्लाह फरमाते ने वकालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह वकालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह वकालतिन नसारल मसीह इब्नुल्लाह। ए कायनात दे लोगों ने ए जड़ा यहूदियां ते ईसाइयां दा कीता है, ए सिर्फ इन्हां दे मुंह दियां गल्लां ने, साडी कोई औलाद इस कायनात दे विच है? उच्ची बोलो, है कोई नहीं है। लम यलिद वलम यूलद, अल्लाह अल्लाह साडी कोई औलाद नहीं है। जिवें मक्के वाले कहंदे सन है जेड़े फरिश्ते ने रब दियां बेटियां ने, अल्लाह फरमाते ने लम यलिद वलम यूलद, ओ कायनात दे लोगों ने साडी कोई औलाद कोई नहीं, साडे विचों कोई नहीं, असी किसे दे विचों कोई नहीं। ए जनाब अकीदा बना लिया रब दे नूर दे विचों नूर है। अल्लाह फरमाते ने लम यलिद वलम यूलद, मैं तन्हा वा कल्ला वा ला शरीका है, मेरे नाल दा कोई नहीं, मेरे विचों कोई नहीं। अल्लाह अल्लाह है। ओदे बूबे ते आया करना जेड़ा कल्ला है, जेड़ा मजबूर कोई नहीं, ओदे दर ते आया कर जिदी औलाद कोई नहीं। अल्लाह अल्लाह है। उस रब नु आके पुकारिया कर फैसला बातिया जेड़ा कहंदा है अल्लाहु अहद, मैं कल्ला है, मेरी औलाद कोई नहीं। क्योंकि औलाद होवे ते कदे ना कदे बंदा मजबूर हो ही जाता है, खानदान होवे ते बंदे नु मजबूरियां पै ही जांदियां ने, कुंबा कबीला होवे ते बंदा परेशान हो ही जाता है। अल्लाह फरमाते ने लम यलिद वलम यूलद, मेरे विचों कोई पैदा होया नहीं होया है। अल्लाह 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 कल्ला है। बोलो गज के अल्लाह अल्लाह कल्ला है। अल्लाह कल्ला इसलिए ओदे बूहे ते आया करना है। इको रब दा दर है प्यारा, परवरदिगार दाता दा। इको रब दा दर है प्यारा, परवरदिगार दाता दा। इको रब दा दर है प्यारा, परवरदिगार दाता दा। बढ़ जा मुहम्मदी तू सच्चा हुब्बदार आका दा। इको रब दा दर है प्यारा, परवरदिगार दाता दा। गैरां दे दर ते जा जा, गैरां दे दर ते जा जा, एवें
سر جھکا تو حاجت روا خدا نو بس من لے ایک اعلانو حاجت روا خدا نو بس من لے ایک اعلانو فرمان پیارا لوگو فرمان پیارا لوگو رب ذوالجلال دا دادا ایکو رب دا در ہے پیارا پروردگار داتا دا کون میرا رب ہے جن نے پھل بوٹے چن سورج ستارے بنائے جن نے پھل بوٹے چن سورج بنائے پیارے راتانو وچ ہنیرے جگمگ پہ کر دے تارے راتانو وچ ہنیرے جگمگ پہ کر دے پیارے چلدا نظام پیارا چلدا نظام پیارا ہے بے مثال دادا ایکو رب دا در ہے پیارا پروردگار داتا دا آئیے حضرات محترم در آخری آیت مبارکہ پہ غور کرنا ہے اللہ پاک فرماتے ہیں وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اللہ اللہ ہے ایک مشرکین مکہ نو جواب دیتا جا رہا ہے انہاں تے جواب اندر سانو بھی سمجھایا جا رہا ہے اللہ فرماتے ہیں وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ کائنات دے لوگوں میں رب کون ہے میں مالک و مختار کون ہے میں اللہ اوما جی برابری کوئی کر سکتا اچھی بولو کر سکتا نہیں کر سکتا ہے اللہ ہے کوئی میرے برابر نہیں آ سکتا میں نہیں کہہ رہا اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں کوئی میرے برابر کوئی نہیں کوئی میرے برابر آ ہی نہیں سکتا ہے کیونکہ مشرکین مکہ جڑے سن نا انہاں دا عقیدہ سی کہ اے جڑے بت جنہاں دے سامنے اسی جھکنے ہاں جنہاں نو اسی سجدہ کرنے ہیں نا انہاں نو اختیار رب نے دیتے نے اصل وچ رب ہی دیندا ہے انہاں نو رب نے اگے اپنا جناب رکھے آئے اسسٹنٹ رکھ لیا انہاں نو رب نے اختیار دیتے نے کہ اللہ پاک کی فرماتے نے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ او مکے والیو تہاڈا عقیدہ غلط ہے انہاں بتاں نو اسی کوئی اختیار نہیں دیتے ہیں تسی سمجھدے ہو انہاں مکے والیاں دا عقیدہ سی نا ہے اللہ بھی اولاد دیندا ہے اے بت بھی اولاد دیندے نے اللہ بھی نفع دیندا ہے بت بھی نفع دیندے نے اللہ بھی عزت دیندہ ہے بت بھی عزت دیندے نے اے لات منات عزت حبل جنہاں دے سامنے اسی جھکنے آئے انہاں نو اللہ نے اختیارات دے دیتے نے اللہ فرماتے ہیں وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ او مکے والیو تہاڈا عقیدہ سراسر غلط ہے کوئی بندہ کوئی ذات میری مخلوق وچوں میری برابری بولو کر سکدا نہیں کر سکتا ہے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ میرا برابری کرنے والا کوئی نہیں میرا ہمسر کوئی نہیں میرا شریک کوئی نہیں میرے حصے دار کوئی نہیں اللہ ہے یا اللہ اتنی بڑی دنیا نظام پہ چلائی جانے ہیں ایتھے بندے دا کاروبار لکھاں تو نکل کے کروڑاں تے پہنچ جائے نا کروڑاں تو ارباں پہ چلا جائے نا اینو اگے جناب اپنی ٹیم دیاں لوڑاں پہ جاندیاں نہیں ایتے جناب اپنا کاروبار کلا نہیں سنبھال سکتا ہے یا اللہ ساری کائنات کنے کلا چلائی جانے ہیں اللہ فرماندے نے ہاں کائنات دے لوگوں میں کوئی ساڈے نال بھی کوئی نہیں اسی کسے نو اپنے نال رکھیا بھی کوئی نہیں بنایا بھی کوئی نہیں وجہ کی ہے اللہ فرماندے نے جے دو الہ ہوندے تے لڑائیاں پہ جاندیاں دو معبود ہوندے تے جھگڑا ہون لگ پیندا ہے اللہ دیکھو نظر آ اے دو بندے کاروبار کر دے ہون ایک بندہ کہے میری آ گل ہے دوسرا کہے میرا آ مشورہ ہے انہاں دے مشورے آپس وچ ٹکران تے کی ہوندا ہے
لڑائی ہوندی ہے۔ اللہ کی فرماندے نے؟ اللہ فرماندے نے کائنات دے لوگوں جے دو الہ ہوندے، دو معبود ہوندے نے تے جھگڑا ہو جاندا ہے۔ میں نہیں کہہ رہا، سننا اللہ دا قرآن۔ اللہ فرماندے نے لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں دو الہ ہوندے تے جھگڑا ہو جاندا، لڑائیاں پہ جاندیاں، فساد ہو جاندا ہے۔ اللہ ہے ایک الہ کہندا ہے میں فلانے بندے نو رزق دینا ہے، دوسرا کہندا تو دے کے وکھا ہے، ایک کہندا میں اولاد دینی ہے، دوسرا کہندا نہیں دینی ہے، ایک کہندا میں عزتاں دینیاں ہے، دوسرا کہندا میں نہیں دینیاں ہے، ایک کہندا میں مصیبتاں تو بچا کے رکھنا ہے، دوسرا کہندا بچا کے وکھا ہے، ایک کہندا میں پتر دینا ہے، دوسرا کہندا میں بیٹی دینی ہے، ایک کہندا میں بیٹی دینی تے دوسرا کہندا میں بیٹا دینا ہے، ایک کہندا میں جناب خوش بختیاں دینیاں نے، یہ زندگی آسان کر دینی ہے، انہوں پریشانیاں تو محفوظ رکھنا ہے، انہوں تکلیفاں تو دور رکھنا ہے۔ دوسرا الہ کہندا تو ہننا کون ہے، تو ذرا انہوں تکلیف تو بچا کے وکھا ہے، انہوں میں تکلیف دیاں گا ہے، انہوں میں پریشان کراں گا ہے۔ اللہ ہے۔ اللہ فرماندے نے لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا، جھگڑا ہو جاتا، لڑائیاں ہو جاندیاں ہیں، لہذا میں فیصلہ کر رہا ہوں فَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ آج بھی بڑے لوگاں دا کیتا ہے اے نیک بندے ہیں، اے آپ کچھ نہیں، رب انہاں نوں دیندا تے اسی منگنے ہیں، رب انہاں نوں دیندا تے اسی اولاد منگنے ہیں، رب دیندا تے اسی رزق منگنے ہیں، نہ سونیا ہے۔ اللہ فرماتے نے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، ساڈی کوئی برابری کر سکدا نہیں کر سکتا ہے۔ اللہ ہے کوئی ساڈے برابر نہیں بہ سکتا، سی کلے تنہا و یکتا ہے۔ اللہ ہے لہذا عقیدہ مکے والیاں دا بھی غلط ہے کہ اے پت رب دا دیتا سانو دے دینے ہیں، تے اج دے مشرکاں دا بھی عقیدہ غلط ہے کہ اصل وچ رب بھی ہے، اے نیک لوگ وسیلہ بن دینے ہیں، انہاں نوں رب دیندا تے اسی انہاں کولوں لے لینے ہیں۔ اللہ فرماندے نے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، کائنات دے لوگوں ساڈا ہمسر کوئی نہیں، لے کے آ کوئی رب کی برابری کرنے والا ہے۔ اللہ پاک نے پانی دے قطرے تو انسان بنایا ہے، لے کے آ نہ کوئی جدا شریک جڑا اجدا شاہکار پیدا کرے گے۔ اللہ پاک تینوں رزق کھلاتا ہے، لے کے آ جڑا تینوں رزق دے گے۔ اللہ تینوں اولاد دیتا ہے، لے کے آ جڑا تینوں اولاد دے گا۔ اللہ نے تینوں دنیا دی آسانیاں دیتیاں ہیں، لے کے آ نہ جڑا تیرے کولوں آسانیاں کھو لوے نہ ہے۔ اللہ ہے وہ کمڑیا جنہاں دے بوے تے جا کے تو سجدے پیا کرنے ہیں، جنہاں کولوں جا کے تو پیا منگنے ہیں، اے جے رب دیاں برابریاں کر سکدے ہوندے تے گج کے بولو کدے مر دے، اچھی بولو کدے مر دے نہ مر دے۔ اللہ فرماتے نے مر کے مڑامن مٹی تھلے چلے گئے نے، اس واسطے پتہ لگ گیا ہے جیڑا مڑامن مٹی تھلے چلا جاوے او حاجت روا تے مشکل کشا ہو سکدا نہیں ہو سکتا ہے۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، اللہ ہے۔ اللہ فرماتے ہیں ساڈے برابر کوئی نہیں، ساڈے نال دا کوئی نہیں۔ حضرات محترم ہی ساڈا عقیدہ ہے، احترام ساریاں دا کر، ادب ساریاں دا کر، ایویں اپنی جوانیاں غلط جگہ تے ضائع نہ کر، ایویں اپنی جوانیاں جناب قبراں مغاراں تے ضائع نہ کر۔ جوانا اللہ دا قرآن پڑھیا کر، نبی دا فرمان پڑھیا کر، اللہ دے قرآن دا مطالعہ کریا کرنا۔ ساڈے بھائی نے انہوں نے جناب ایک واٹس ایپ تے گروپ بنایا ہویا، کئی نوجوان انج دے بھی قابل رشک ہوندے نے، رحیم یار خان دے علاقے اندر رہتے نے بھائی تنویر صاحب، انہوں نے جناب گروپ بنایا کتاباں والا، وہ اپنی زندگی اس پاسے لا رہے نے کہ کوئی رب دا قرآن پڑھے، کوئی نبی دا فرمان پڑھے، اسی انہوں نے کتاباں میسر کریے۔ اوے جوانوں تسی بھی آؤ انج دا کم کرو، انج دی جناب اپنی جوانی گزارو۔ اللہ گل کر کے گل ختم کر رہا ہوں۔ اللہ حضرات محترم
محترم ہے ساڈا عقیدہ ہے ساڈا اعلان ہے ساڈا منہج اور نظریہ ہے ساڈی جناب دعوت ہے کائنات دے لوگو احترام ساریاں دا کرو ادب ساریاں دا کرو محبت ساریاں نال کرو لیکن اولاد منگنی ہے تے اللہ دے کولوں نفع منگنا تے اللہ دے کولوں رزق منگنا تے اللہ دے کولوں آسانیاں منگنیاں تے اللہ دے کولوں شفاواں منگنیاں تے اللہ دے کولوں دنیا دیاں ساریاں منگنیاں تے اللہ دے کولوں اللہ مشکل کشائیاں نہیں پکارنا تے اللہ نو حاجت روائیاں نہیں پکارنا تے اللہ نو کیونکہ اللہ تو علاوہ کسے وچ انیاں طاقتاں پیدا ہو سکدیاں نہیں ہو سکدیاں اللہ اللہ ہے صاحب دل بڑی پیاری گل کر دے گے سورہ اخلاص دا ترجمہ سنو تے گل مکائیے قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اللہ اللہ بڑی پیاری گل ہے لا الہ الا اللہ دیوین گواہی کل ملکاں دا مالک تو ہے تیری سب تے ہے شاہی باقی ہر شے فنا ہے باقی ہر شے فنا تیری ذات ہے بقا بے نشان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اللہ الصمد کا ترجمہ ہے بے پرواہی تیری مولا سو کرے جو چاہیں بادشاہانوں تخت تو لا کے در در بھیک منگاویں بادشاہانوں تخت تو لا کے در در بھیک منگاویں کوئی روٹی تو تنگ کوئی روٹی تو تنگ مانے موجہ کوئی سنگ بنان والے آگے اللہ دا قرآن فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کائنات دے لوگوں اللہ تو علاوہ کوئی معبود کوئی مسجود کوئی الہ ہو سکتا اللہ کلا ہے او دی ذات دا او دے صفات دا کوئی شریک اس کائنات وچ نہیں اے عقیدہ رکھنا اے ساڈا کم ہوئے گا اس عقیدے دی بنیاد تے اللہ پاک ساڈی مغفرت فرما کے سب جنت بھی عطا کرے گا تے جنت وچ آمینہ دے نال دی رفاقت بھی عطا کرے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین